بخاری دی ایک حدیث سنائیے، میں تواڈے کولوں اجازت چاہنا، سجے کھبے نظر مارو، حالات و واقعات معاملات ساڈے سامنے نے۔ اج دی اس محبت بھری، توجہ بھائی، محبت بھری سالانہ ملاقات اندر میں چک دے واسیاں نو اردا گرد تو معزز علماء دوست تشریف لے آئے، میں سب نو محبت بھریا ایہو ہی پیغام دینا چاہنا، اور میں تواڈے کولوں اجازت چاہنا نہ 12 بجے تک کران گے، ہنے ہی تسی میری گل سمجھ کے اپنے دل تے لکھ لو، میں ہنے ہی دعا کروا دینا۔ گل اے وے نو چک دے باسیو، دن سدا ایک جیسے نہیں رہے، بس اج دی اس سالانہ کانفرنس دا اے ہوئی پیغام یاد رکھیو، اے لا دیو سوچاں ختم کر دے، سدا گڈیاں چڑیاں نہیں جے رہندیاں، کچھ خدا دا خوف کیجئے، کچھ رب دا کنے بندے نے تیرے پنڈ ایسے ہون گے میں نہیں جاندا، ایک وقت سی تیرے چیچا وطنی اندر ایسے لوگ ہون گے، ایک وقت سی جڑے اپنے اتار کے لوکاں نو پوایا کر دے سن، اج جو لوگ خود لوگاں دے اترے پان تے مجبور ہوئے بیٹھے۔ یہ توتیاں صدا نہیں بول دیاں، ٹائم صدا ایک جیسا نہیں رہندا۔ نبی سلیمان جا رہے نے، ہود ہود پڑکدا پیا ہے، چھالاں پیا ماردا ہے، تے نبی سلیمان فرماندے نے دھیان رکھی شکاری نے جال لایا ہی کتے پھس نہ جائیں۔ روزہ کیا نبی جی تسی بے فکر ہو جاؤ، اسی روزہ کیا نہیں ٹائم بدلن لگے پتہ نہیں لگا، نبی جی تسی بے فکر ہو جاؤ، میں بھلا دے قابو ہونا، مینوں لوکی ہود ہود کہندے نے۔ نبی سلیمان ٹر گئے، ہاتھ رکھ اپنے دل تے نو چکیا، واپس آئے تے اوہی ہد ہد جال دے اندر پھسیا ہو جائے۔ نبی سلیمان فرماندے نے کی بنیاں ہی، آندا اوتھے وس نہیں چلدا تدبیراں دا، جتھے تیر وجے تقدیراں، صدا بادشاہیاں نہیں، صدا چدراہٹاں نہیں، صدا ڈیرے نہیں چل دے، صدا توتیاں نہیں بول دیاں، صدا دنیا ہاتھ نہیں چوم دی، وقت آوندا ہی جڑے لوگ 2-3 بجے تک انتظار کر دے نے، وہ وقت مڑ کے لوگ مڑ کے سلام لینا بھی گوارا نہیں کر دے۔ رب کو ڈریا کر، حالات تے نظر رکھیا کر، عاجزی اندر عزت ہے۔ میں کل بھی جامعہ رحمانیہ دی سالانہ تقریب، بہت بڑا بہت خوبصورت پروگرام، یہ ہوئی پیغام دے کے گیا، عاجزی اندر عزت ہے، چوک جان اندر عزت ہے۔ آج تسی 12 بجے تک بیٹھے ہو، اپنے پرا دی کوئی گل یاد رکھنی ہے، ایک کوئی گل میرا پیغام اکاڑے آیا سی، ایک مسکین جہا بندہ تے ایک کوئی گل کہہ گیا ہے، جوانوں دن سدا ایک جیسے، بزرگوں دن سدا ایک جیسے نہیں رہندے، حالات ایک جیسے نہیں رہندے، اور نقشہ قرآن نے بیان فرمایا ہے۔ سنیے ذرا مالک دی پاک کتاب، میرے تواڈے محبوب پیغمبر نبی کل کائنات جناب محمد، 1-2 منٹ بعد کھولو، صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اللہ فرما اگر تیری توجہ ہوئے پورے دین دا خلاصہ جے اے سید اندر، میاں پوری زندگی دا خلاصہ جے قرآن پاک دے اس حوالے اندر، میرے برادر مکرم قاری ذیشان صاحب تشریف فرما، محترم مدنی صاحب دیگر علماء موجود نے، نبی پاک نے فرمایا، اللہ فرماندے نے جگاں دے پیر دے سینے تے قرآن آیا، وَتِلْكَ الْأَيَّامُ، میاں اللہ دا واسطہ ہی میرا واس چلے، میں قرآن دی ہے تیرے اس جامعہ دیاں دیواراں تے لکھ جاواں، چودھریو دن سدا ایک جیسے نہیں جے رہندے، وڈ وڈیریو حالات سدا ایک جیسے نہیں جے رہندے، پلٹن لگیاں میاں پتہ نہیں جے لگدا، ویندے نہیں جے کل دے وزیر اعظم اج اسیر اعظم بن کے بیٹھے نے، جنہاں دا کل پروٹوکول ہی موکدا نہیں سی، اج جو بندے بندے نو ملن تے ترس دے پے نے، لیکن کوئی ملاقات کرن دیاں اجازتاں نہیں دیندا، وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، دن سدا ایک جیسے نہیں، نو چکیوں حالات سدا ایک جیسے نہیں، کدے امیریاں کدے غریبیاں، کدے اتار کدے
چڑھاؤ، کدے دن ود گئے کدے دن کٹ گئے۔ اور سن نبی داؤد دی روایتی حدیث بھی بالکل ٹھیک ہے۔ آمینہ دے لال فرماندے نے اللہ فرما رہے نے جیڑا بندہ مینوں خوشی دے موقع اندر نہیں بھلے گا میں اس بندے نو غمی دے موقعاں چ نہیں بھلاں گا۔ بندے بھول جاندے نے اپنے رب نو، بندے اپنے مالک نو کانڈ کر جاندے نے۔ یاد رکھیو حالات روزیاں روٹیاں بنگلے کوٹھیاں گاڑیاں اج ملیاں نے، میاں اللہ دا شکریہ ادا کریا کر۔ ہے تے تمہیں بندہ ہی ہے نا، تے ہے تے تمہیں انسان ہی ہے۔ لت تے لت رکھ کے کرسی تے بیٹھا ہے تے تیرے سامنے جڑا مزدوری کر رہا ہے تے وہ بھی انسان ہے تے تمہیں انسان ہی ہے۔ جڑا گڈیاں دیاں فرینڈ سیٹاں تے بیٹھ کے مزے لے رہے ہیں تے ہے وہ بھی انسان ہی ہے۔ جڑا تیری گڈی دیاں صفائیاں کر رہا ہے، میاں تقسیمہ مالک دیاں نہیں، فیصلے میرے رب العالمین دے۔ ایک باپ کے دو بیٹے قسمت جدا جدا ہے، ایک سر پہ تاج پہنے ایک در بدر گدا ہے، ایک سیب کے جائے دو موتی، ایک پیس گیا کھرل میں ایک تاج میں جڑا ہے، ایک پھول کی دو پتیاں ایک ہی جگہ سے کٹیاں، ایک نازنی کے گلے میں ایک کا دوا بنا ہے، ایک شاخ کی دو ٹہنی ایک ہی جگہ سے کاٹی، ایک آگ کے حوالے ایک کا عصا بنا ہے، ایک تھان سے پھاڑے دو کپڑے، ایک نازنی کے سر پر ایک کا کفن بنا ہے، ایک آنکھ سے نکلے آنسو کے دو قطرے، ایک باعث جہنم کا اجر بقا ہے۔ مرضیاں دا مالک ہے میرا اللہ، حالات دا مالک ہے میرا اللہ۔ کائنات دیو لوگو میں اے ہوئی پیغام عرض کر، اے جوان ہونا تے کدے بزرگاں نو پوچھیا کر کیوں جی ایک وقت سی اے بزرگ بھی تیرے طرح جوان ہویا کر دے سن۔ میاں بچپن ہمیشہ نہیں ہو رہندا، لڑکپن ہمیشہ نہیں ہو رہندا، جوانیاں ہمیشہ نہیں، بڑھاپا ہمیشہ نہیں۔ اوے جیڑا سورج چڑھے آئے وہ صدا چڑھے، اوے رب دا چڑھیا سورج ہمیشہ چڑھیا نہیں رہندا، تے میرے تیرے چڑھائے سورج دیاں پھر گلاں ہی کھا دیاں نے۔ اس گاندے اللہ کو معافی منگیا کر، ہر ویلے رب کو ڈردا رہیا کر۔ اللہ کتے موڑا نہ پاندے، اللہ کتے واپسی نہ بلا لے، کتے اللہ دتیاں ٹوراں واپس نہ لے لے۔ میاں قادری رب لے سکدا ہی ہے کیونکہ حالات دناں دا مالک میرا اللہ ہے۔ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، اے لوگو دنیا والے ہو یاد رکھے اجے حالات ایک جیسے نہیں رہا کر دے، دن ایک جیسے نہیں رہا کر دے۔ حدیث صحیح البخاری دی وعدے دے مطابق تے مسئلہ سمجھائیے، بخاری دی روایتی آمینہ دلال اپنے کروں نکلے نے تے گل سن والی ہے، کروں نکلے نے تے مکے دے مین بازار اندر آ رہے نے۔ نبی پاک نے چل دیاں ویکھیا نا سامنے نظر ماریاں نے تے بیت اللہ دا دروازہ کھلیا نظر آیا ہے۔ آمینہ دے لال دے دل اندر خواہش آ گئی، چلو یار بار تے روزانہ ہی اللہ دے کر دیاں زیارتاں کرنے آ، چلو یار ہو نہ سکے بار تے روزانہ ہی رب دے کر دے سامنے زیارت کر لینے آ۔ اج دروازہ کھلے ہے، اج اندر جا کے رب دے کر دیاں زیارتاں کر لئیے۔ نبی پاک نے اپنے قدمہ اندر تھوڑی جی جلدی لے آندی ہے، یا آمینہ دلال دروازے دے قریب آئے نے، اوہ چیچا وطنی بھالے ہو مرضیت پھر میرے مالک دیاں ہی چل دیاں نے نا۔ حجے اللہ نو منظور نہیں سی، یہ صحیح دروازے دے کونے دے ایک بیت
بیت اللہ دا چابی بردان کھڑا ہے، کنجی بردان. انہیں ویکھیا آمینہ دے لال آ رہے نے، انہیں جلدی نہ کنڈا ماریا، تاڑا لایا، چابی جیب اندر پائیاں. آقا فرماندے نہیں یار عثمان گل سنے نا، تو آڈیاں میرے نال کوئی لاگت بازیاں ہو سکدیاں نے، تو آڈیاں میرے نال کوئی اختلاف بھی بانی سکدے نے، لیکن عثمان یار ایک گل تے سننا، بیت اللہ تے سارے اندر سانجائے. یار عثمان ایک گل تے سننا، بیت اللہ تے رب دا کارے تے سارے اندر سانجائے. جی میں تسی کھول کے اندر جان دے ہو، بھلا ایک باری انج کرو نا، میرے واسطے بھی بیت اللہ دا دروازہ کھول دیو. چیچا بطنی والیو نو چک دے جامعہ محمدیہ اندر بیٹھے ہو، میں اللہ دی عزت دا واسطہ دے کے پوچھنا چاہنا وا، بھلا دس تیرے دل اندر بیت اللہ دی زیارت دا شوق ہے یا کہ نہیں؟ بھلا دس تیرے دل اندر بیت اللہ دی محبت ہے یا کہ نہیں؟ یار ایسے عالم دین کوئی ذکر کر دائے ساڑھا دل باغ باغ ہو جاندہ ہے، ایسے کوئی عالم دین نہ لیندہ ہے ساڑھا دل پار آندہ ہے. اکھاں ڈول پیندیاں نے اللہ اگو کھمب لما کس دے، انو ریج مکے مدینے دی باری، اگو کھمب لما کس دے تمہارا اڈاری. واس چلدہ نہیں نیتے اڈ کے مکے مدینے ٹر جائیے. کائنات دیو لوگو ساڑیاں خواہشاں تے ساڑیاں چاہتاں ایک باسے تے آمینہ دلال دی محبت عالم کی ہوئے گا. آقا فرمان دے نہیں یار عثمان گل سنے نا، میرے والویخ کھول بیت اللہ دا دروازہ، میں اندر جا کے رب دے کر دیاں زیارتاں کرنا چاہنا. روایت بخاری اندر ہے، میاں گل مک گئی جے، گل کنارے لگ گئی جے. عثمان آندے نے سونیا ایک حرفی گلے زیادہ گلہ نہیں ہے، ہر بندے نو بیت اللہ اندر آن دی اجازت ہے، مگر توانو نہیں ہے. انکار کری جا رہے ہیں، نبی پاک اصرار کری جا رہے ہیں. بالآخر عثمان دے انکار میرے پیغمبر دے اصرار تے غالب آ گئے. آقا فرمان دے نہیں عثمان چل یار میں لڑدا نہیں، لیکن ایک گل کر کے جا رہے ہاں. عثمان ایک گل یاد رکھی، ایک وقت آنا ہی بیت اللہ دی چابیاں میں محمد دے ہاتھ وچ ہونیاں نے. عثمان ایک وقت آنا ہی بیت اللہ دی چابی میں محمد دے ہاتھ وچ ہوئے گی. چیچا وطنی والے ہو وقت صدا ایک جیسا نہیں، حالات صدا ایک جیسے نہیں. عثمان آندہ کیڑا وقت تے کیڑیاں گلاں جدو آیا ویکھی جائے گی. ایڈو نہیں سی پتا اے او ہسی بول رہی ہے جڑی زندگی اندر کدے اپنی مرضی نہ بولی نہیں. نبی پاک گل کر کے چلے گئے، وقت گزریا، ٹائم لنگیا، میرے پیغمبر صدیق نو نال لے کے مکہ چھوڑ گئے. چیچا بطنی والے ہو چاڑ دے ہو نا، دیس چھڑنا کتنا مشکل ہویا کر دے. جان دے ہو نا یار بیلی سجڑ رشتہ دار نیٹ تے آئے روز ویڈیو نہیں جے بین دے. باپ پیرون ملک کام دے سلسلے اندر جا رہے ہیں، ایئرپورٹ تے ویڈیو بنی ہے تو کو 2.5-3 سال دی بچی، کو 2-4 سال دی بچی، ماں بے گھر والے پیچھا کھچ دینے تے 3 نس کے بابے نو ملن جا رہی ہے. ساری زندگی بھی باہر رہ لے تے واپس تے دیس اندر ہی آنا ہے. پردیس ہی ہویا کر دے تے ہوئے بھی بیگانہ. آج میرے مصطفیٰ مکہ چھوڑ کے جا رہے نے. یارو دنیا والی ہو 1-2 دن دی گل نہیں، 4-5 دن دی گل نہیں، میں گل اگے بداواں 2-4 سال دی گل نہیں، 8
سال زندگی دا حصہ جے آمینہ دلال نے پردیس کٹے آئے 8 سال زندگی دا حصہ میرے مصطفیٰ نے خوشیاں بھی بڑیاں ویکیاں میرے نبی نے 8 سال اندر خمیاں بھی بڑیاں ویکیاں لیکن آج 8 سال دے بعد میرے مصطفیٰ دوبارہ مکے آئے 8 سالہ تو پہلے ایک واری آئے سن لیکن مکے داخل نہیں ہوئے حدیبیہ تو واپس چلے گئے آج 8 سال بعد دوبارہ آئے کوئی 16-17 رمضان ہے جدو گئے سن تے 2 سن جدو واپس آئے نے تے 10,000 دا لشکر نال لے کے آئے نے دن صدا ایک جیسے نہیں حالات صدا ایک جیسے نہیں جدو گئے سن بزرگو جان دیو نا جدو گئے سن تے ڈر دے گئے سن اج واپس آئے نے تے عزتہ دے تاج پہن کے آئے نے اج واپس آئے نے تے نال 10,000 صحابہ دا لشکر لے کے آئے نے 3 حصے لشکر دے بڑھائے ایک نال چل رہے ہیں ایک ادھروں آ رہے ہیں ایک ادھروں آ رہے ہیں تے میرے مصطفیٰ نے اپنا سر مبارک چکایا ہے داڑھی میرے پیغمبر دی اونٹنی دے کچاوے نہ لگ رہی ہے تے آمینہ دلال روئی جا رہے ہیں تو رو کے کوئی گل کر دے پہنے الحمدللہ الذی انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وعدہ الحمدللہ الذی اللہ تیرا شکر ہے اللہ تیریاں تعریفاں نے ایک وقت ہو سی اسی تو ڈر دے نکلے سا اج اللہ عزتہ نہ واپس لے کے آ رہے ہیں قدم بقدم چل دے میرے مصطفیٰ باب فتح دے وچوں دی بیت اللہ دے اندر داخل ہوئے نے جگہ دے پیر مکہ فتح ہو چکے آئے 2000 مرد بیبیاں بندے مشکا باما بن کے قیدی بنا کے کھلار لے گئے نے ہر پاسے نبی دے یاران دی حکومت آمینہ دلال بیت اللہ دے دروازے وچ کھڑے نے تے تاڑے لگے نے نبی پاک نے نظرہ ماریاں پھر پیغمبر نے ویکھیا کوئی چیز نظر نہیں آئی تے آقا ویکھ کے فرماندے نے آئیے نا عثمان بن طلحہ این عثمان بن طلحہ پتا دے عثمان کتھے علماء کرام پتا دے عثمان سونے لگتا ہے ڈردا ہی لک گیا فرمایا لب کے لے آؤ عثمان نو لبیا گیا لے آندا گیا کدے اکھاں کھول جامعہ محمدیہ اندر بیٹھ کے کیمرہ زوم کر کے رکھ بیت اللہ دے دروازے تے جدو میرے مصطفیٰ کھڑے ہونگے تے سامنے عثمان آیا ہوئے گا تے آقا فرما رہے ہونگے کڈ عثمان بیت اللہ دیاں چابیاں لیا عثمان بیت اللہ دیاں چابیاں میرے عثمان نے اینج ہاتھ ماریا چابیاں کٹ کے بیت اللہ دیاں مصطفیٰ نو دیتیاں چھگا دے پیر چابیاں ویکھیاں پکڑیاں فرمایا عثمان کچھ یاد آیا ہی کچھ 8 سال پچھے نظرہ مار کے ویکھ ایو جگہ ہے ایو بیت اللہ تے ایو چابیاں نے جیڑیا مانگدا سی تو نہیں سا دیندا تے میں تینوں کہہ کے گیا سی نا عثمان ایک وقت آئے گا ایک ٹائم آئے گا بیت اللہ دیاں چابیاں میں محمد دے ہاتھ وچ ہون گیاں پھڑ لیاں نے چابیاں ویکھ لے جے چابیاں میرے کول نے عثمان نظرہ جھکائیاں نے روئی
جا رہے نے روئی جا رہے نے تے روندیاں جگہ دے پیر فرماندے نے عثمان کیوں رو رہے ہیں؟ آندا سونیا کل تواڈے نال چنگی کردا اج میرے نال بھی چنگیاں ہی ہونیاں سی نہ تو آسمان تو پیغام آ چکیا ہے فرمایا سونیا جنہاں دیاں امانتاں ہوندیاں نے انہاں نو واپس کر دینیاں چاہیدیاں نے سو عثمان اب پھڑ بیت اللہ دی چابی یاد رکھی اگے تینوں چابیاں مشرکین مکہ نے دیتیاں سن تے میں لے لیاں نے اج چابیاں میں تینوں رب دا نبی دے رہا وا قیامت دیاں دیواراں تک تیرے خاندان وچوں کو بیت اللہ دی چابی لے نہیں سکے گا لیاں کیوں جے او جے واپس ہی کر رہی سی پھر لیاں کیوں نے بس دسنا چاہندا سی عثمان وتلک الایام نداولھا بین الناس نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا رب دیاں مرضیاں رب دیاں تقسیماں نے نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونی ہے نہ سارے چہرے ہسدے نے نہ ہر ایک صورت رونی ہے پنڈ دکھاں دی سر تے چا جس ڈھونی ہے اس ڈھونی ہے بندہ باویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے ہاتھ لایا میلے ہندے کئی توے تو ہندے کالے نے تے کئی مارے ہوئے نصیبان دے کئی بہتے ہی کرماں والے نے تے کتے لسی پین لبدی نہیں کئیاں کتے دودھی پالے نے تے کتے سونا ہی سونا سونا ہے کتے کنا وچنا والے نے کئیاں نال خوشی انگ لالے نے کئیاں نال دن بدلے نے خامد مر گیا بندہ دنیا چھوڑ گیا جس عورت نے کدے اپنے نک تے مکی نہیں سی بہن دیتی ہے آج عورت لوکاں دیاں چھٹیاں روٹیاں کھان تے مجبور ہو گئی ہے جنہ بچیاں نے کدے زمین تے بیٹھنا میں گوارا نہیں سی کیتا آج ہیریاں ورگے بچے اللہ دی قسم گلیاں دا کک بن گئے نہیں ہے کئیاں نال خوشی انگ لالے نے کئیاں لا پرانے ستے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے ایک باری بولا اللہ دی شان اندر واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے کوئی وال انگوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے تے کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کدھر جمن تے خوشیاں ہو رہیاں نے کدھر چاڑ جنازے جا رہے نے وہ کئی مہندیاں تیل چڑھاندے نے کئی میت نو نہلا رہے نے تے کئی گانے سیرے سج رہے نے کتے میت نو دفنا رہے نے تے کئی کرسیاں تے چڑھ بیٹھے نے کئی قدوں دے چڑھ گئے پھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے کوئی وال انگوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے وَتِلْ کَلَیَّامُ لمبیاں داستانہ میاں سنائیے تے لمبیاں گلنا ساتھ رسا سرے تے گانڈ آج دی نال زندگی گزارو رب کو لو ڈر کے زندگی گزارو آج دی کانفرنس آخری پیغام میاں اللہ رسول دے تابع دار بن کے اللہ کو لو ڈر کے زندگی گزار آکڑن اندر وڈیائیاں اندر پھونپا اندر کوئی عزت نہیں ہو یاد رکھیا جے انّا بطش ربی کا لشدید
رب دیاں پکڑاں بڑیاں سخت نے حضرات دن صدا دعا کریا کر اللہ آزمائشاں تو بچائے اللہ برے وقت تو بچائے اللہ دنیا دے تکیاں ٹھڈیاں تو بچائے اللہ ادھی رات دا ٹائم لنگ چلے آئی اللہ تیری عزت دی قسم نہ بندیاں نو صرف تیری رضا دا لالچی اللہ انہاں نو اپنے در دا محتاج رکھی کدی کسے دا محتاج نہ بنائے اللہ انہاں سارے دے حال تے رحم فرما میرے معزز بھائی خادم علماء محترم جناب بھائی محمد عبداللہ سلیم صاحب نمازی جماعتی پوری انتظامیہ دوست احباب جڑے موجود نے نہیں موجود جنہ دامے در میں سخن تعاون کیتا کانفرنس ہوئی تسی فتنے دے دور اندر وقت کٹ کے تشریف لے آئے ہو میں دعا کرن لگا بیان وعدے دے مطابق ختم ہو گیا ہے میں دعا کرن لگیا اللہ تانوں ساریاں نوں جویں ایتھے کٹھے ہو بیت اللہ دے سین اندر بھی کٹھیاں فرما دے جنہ تعاون کیتا ہے اللہ میرے ویر دے مرکز نو کامیاب فرمائے رحمتاں برکتاں فرمائے میں اللہ تعالیٰ پڑھان والے نو جزائے خیر عطا فرمائے محترم مدنی صاحب تشریف لے آئے قاری ذیشان صاحب اللہ تعالیٰ انہاں میرے ویران دیاں جوانیاں زندگیاں اندر برکات نازل فرمائے تسی واللہ واقعی تسی اس دور اندر اللہ دے گھراں نال دین نال مسجداں مدرسیاں نال پروگراماں نال محبت کر دے ہو تسی او لوگ ہو انشاءاللہ ایتھوں جتیاں پا کے اٹھ کے باہر ہوو اللہ دی قسم جی اللہ نے تہاڈی زندگی دے گناہ معاف کر دے مول پہ گیا اللہ نہ کرے قادری صاحب آخر ہر ایک نے جانا ہے دن رات سفراں چ رہنے ہاں اللہ نہ کرے زندگی دی رات ہی آخری ہو جائے جانا تے ہے ہی ہے تے انشاءاللہ امید ہے پاک صاف ہو کے دے متھے لگا پریشان نہ ہویا کرو 10 منٹ دا وعدہ کاٹا اسی تے کدے نہیں ٹینشن لئی کدے ذہن وچ خیال ہی نہیں آیا اللہ دے فضل نال یہ فقیر جیا تہاڈا ویر بھرا نہ علم نہ عمل صرف تہاڈے واسطے دوستاں دیاں دعاواں تے محبتاں تے اللہ دا فضل پہلے نمبر تے ساری رات بھی اللہ دی توفیق نال بہنا سکھیا ہے استاداں دی تربیت اور بہنے ہاں اور سننا سعادت سمجھنے ہاں سنان نالوں سننا بہت ہی سعادت سمجھنے ہاں اللہ تہاڈا بھلا فرمائے زندگی رہی جیودے رہے تے ملاقات ہوئے گی آخر دعوانا الحمدللہ تسلی نہ دعا ہوئے گی جتنے بھی معامنین نے میں نہیں جاندا میرا اللہ جاندا ہے اللہ انہاں دیاں خوشیاں اندر زندگیاں چ اللہ برکات نازل فرمائے توجہ ہاں محترم محمد حسین صاحب دنیا تو ٹر گئے نے بڑے پیارے سن اللہ تعالیٰ انہاں نو اعلیٰ مقام عطا فرمائے بھائی شفقت صاحب بیمار نے اللہ ساڈے ویر نو صحت عطا فرمائے اور بھی بہت سارے دوست بیمار اللہ عافیت عطا فرمائے خصوصی دعاواں دی درخواست ہے ماما بہنا سب تو زیادہ انہاں دی محنت سارا دن گھر دا کم بھی پھر جلسے اندر بھی آئیاں اللہ تعالیٰ جڑیاں ساڈیاں باجیاں بیمار پریشان نے اللہ سب دے حال تے رحم فرمائے دنیا آخرت دی اللہ نعمتاں نال مالا مال فرمائے بزرگ بابا جی عبدالسمیع صاحب اللہ اکبر اللہ تعالیٰ بزرگان دیاں زندگیاں چ برکت فرمائے اللہ محترم قصور تو تشریف لے آئے عبدالسمیع صاحب اللہ تعالیٰ انہاں دے سارے معاملات آسان اور حل فرمائے اور اس ادارے نال محبت اللہ انہاں دی قبول فرمائے محمد احمد مدنی صاحب قاری ذیشان صاحب اللہ تعالیٰ جتنے علماء کرام آئے سن علماء چلے گئے نے اللہ سب دی حاضری قبول فرمائے مختصر مگر جامع دعا بعد اندر انشاءاللہ پھر یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہ ولعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین رب اغفر وارحم وانت ارحم الراحمین ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ارشاد اشاں ساڈے جتنے بھی پیارے بیمار اللہ سب نو شفاء کلی عطا فرما اللہ شوگر دے مریض ہیپاٹائٹس دے مریض اللہ دل دیاں بیماریاں جگر گردیاں دیاں بیماریاں
بیماریاں اللہ دی رات دا وقت ہی اللہ منگتے فقیر کنگال اللہ کائنات دے سخی دربار دے دربار حاضر نے اللہ اللہ تسی شافی ہو تانوں تہاڈی صفت دا واسطہ ہے اللہ کل مریضاں نو شفائے کلی عطا فرما اللہ میری مجلس اندر روحانی جسمانی مریض آئے اللہ شفاواں دے دے اللہ ماما بہنا بیٹیاں بیمار نے اللہ شفاواں عطا فرما دے اللہ جتنے بھی پیارے دنیا تو چلے گئے محترم بھائی محمد حسین سمیت قاری عبداللہ سلیم صاحب دے بزرگاں سمیت اللہ جتنے بھی عزیز و اقارب اللہ اس مرکز دے نمازی اللہ جماعتی تیرے کول آ گئے اللہ اپنی رحمت نال معاف فرما دے اللہ میری گل نہیں سچے تیرے سونے نبی دا فرمان تو مسافراں دیاں رد نہیں کرنا اللہ سانو اس فرمان تے یقین اور ایمان اللہ میریاں دعاواں انہاں میرے ویران دیاں آمینہ کہنا قبول فرما لے اللہ کوئی لالچ نہیں صرف تیرے دین دی محبت واسطے اللہ کنی دیر تو فقیر تیرے دربار اندر بیٹھے نہیں اللہ گناہگار آئے نہیں معاف فرما دے اللہ گناہگار آئے نہیں معاف فرما دے اللہ بیمار آئے نہیں صحتاں دے دے اللہ غریب آئے نہیں چوڑیاں اپنیاں رحمتاں نال مالا مال فرما دے اللہ ساری زندگی کسے دا محتاج نہ بنائی اللہ ساری زندگی کسے اگے ہاتھ پھیلاؤن دی توفیق نہ دے اللہ اپنے غیب دے خزانے جو مدداں فرما دے اللہ تو ہی ساڈا مشکل کشا ہے اللہ ساڈیاں مشکل آسان فرما دے اللہ تو ہی حاجت روائے ساڈیاں حاجتاں پوریاں فرما دے اللہ تسی ہی مسبب الاسباب اللہ ساڈے واسطے اسباب پیدا فرما دیو اللہ علماء خطبات طلباء اللہ سب دیاں زندگیاں اندر برکت فرما دیو اللہ اس مرکز دے بانی معامنین جڑے دنیا تو چلے گئے سب دیاں قبرہ منور فرما دیو اللہ پورے پنجاب اندر اس مرکز دے جتنے بھی مخیر حضرات بانی نے اللہ منتظمین معامنین نے سب دے مال اندر جان اندر رزق اندر اللہ برکتاں فرما دیو اللہ بھائی عبداللہ سلیم دے خلوص اندر برکت فرما دے اللہ اس درویش دی زندگی اندر برکت فرما دے اللہ تیرے دین واسطے تیرا بندہ نسیا پھر دے اللہ نوکر تیرے قرآن دے طالب علمان دا اللہ اس ویر دیاں نوکریاں قبول فرما اللہ پڑھن پڑھان والے اساتذہ دی زندگی اندر برکت فرما دے اللہ جڑے جوڑے بے اولاد نے اپنی رحمت نہ اولاد نوری ناتا فرما دے اللہ جے منگن تے آ گئے اللہ جے دل کر پہ منگن نو تسی تے دین واسطے عطا کرن واسطے ہر وقت ہی حاضر ہو اللہ جی ساڈیاں مراداں پوریاں فرما دیو اللہ جی ساڈیاں حاجتاں پوریاں فرما دیو جڑیاں میریاں پہنا بھائی بے اولاد نے اللہ اولاد نورینا عطا فرما دیو لم یلد ولم یولد دیاں شاناں والیا بے اولادیاں اولاد نورینا عطا فرما دے سکھیاں واللہ نو ہریاں کرن والیا بھائی محمد احمد میرے پیارے ویر قاری ذیشان صاحب سمیت اللہ کل مریضاں نو اللہ شفاواں دے کے سکون دے کے اللہ کرانو آباد فرما دیو اللہ سکو 120 سالاں بعد جو وریاں اللہ کر سکنا تے 8-10 سال تے کوئی عرصہ ہی نہیں اللہ تسی ٹائم دے محتاج نہیں اللہ تسی تے آپ قادر قدیر مقتدر ہو تو تواڈی قدرت دا واسطہ ہی اللہ بے اولادیاں اولاد نورینا عطا فرما دے اللہ ذہنی تے قلبی سکون عطا فرما دے اللہ جویں ایتھے کٹھے ہاں اللہ اپنے گھر بیت اللہ اندر اکٹھے ہاں فرما دے اللہ مسجد نبی دے صحن اندر اکٹھیاں فرما دے اللہ تواڈی ذات با برکت ہے اسی تواڈے کولوں برکت دا سوال کرنے ہاں ساڈی زندگی اندر رزق اندر عزت اندر عمر اندر اللہ برکتاں فرما دے اللہ رحمتاں فرما دے خصوصاً اج دی کانفرنس اندر جس ویر نے جو حصہ پایا ہے اللہ قبول فرما لے اللہ دنیا اندر آخرت اندر اچھا اجر عطا فرما دے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین. سارے بھائی سے